السلام علیکم۔ لو جی یارو، بیلیو، مترو تے سجنو، تسی دیکھ رہے ہو ایس احمد پنجابی۔ تہاڈے ساریاں دا لائک، کمنٹ تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ لو جی، بلے بلے بلے، میں کہنا واں کہ جلسے دے وچ عوام دا جم غفیر جیہڑا ہے، اوہ ٹٹ پیا ہر پاسیوں۔ جلسہ گاہ ہو گئی فل۔ دیکھے، دنیا دیکھے کہ عمران خان کی کال پر کس طرح سے لوگ لبیک کہتے ہیں۔ دیکھ لو، دیکھ لو، یہ ہے عمران خان کا سونامی۔ رہا کرو، رہا کرو۔ لوک اینے آئے، اینے آئے، اینے آئے کہ گنڈا پور گھبرا گیا۔ کیوں گھبرایا پیا گنڈا پور؟ گنڈا پور گھبرایا پیا کہ گنڈا پور نوں کہیا گیا سی کہ بھئی زیادہ تعداد نہیں آنی چاہیدی لوکاں دی۔ آہ جیہڑا میدان تسی سجایا، ایہہ بس ادھا پچدھا ہی بھرے، لیکن اوتھے تہانوں پتہ ہے کہ مرشد عمران خان دی کال ہووے تے لوکی بھر نہ دین جلسہ گاہ۔ او بھائی، جلسہ گاہ دے باہر وی 2 کلومیٹر ایدھر، 2 کلومیٹر اودھر، اگے پچھے، سجے کھبے بھریا پیا، لوک ہی لوک اوتھے جناب۔ اور گنڈا پور دیکھ کے ہو گیا پریشان، کیونکہ تہانوں پتہ ہے کہ میجر جنرل اگلا فوجی آ وی، گنڈا پور وی فوجی آ۔ تے ایہہ فوجی جیہڑا اوہ ہو گیا پریشان کہ بھئی میں اپنا سیکٹر کمانڈر نوں کی جواب دیاں گا، ہن کس منہ نال اوہنوں کہاں گا کہ بھئی اینے بندے آ گئے۔ بھئی بندیاں نے تے آنا ہی، اوتھے بھر دتے بندے۔ عمران خان دے نام نوں آئے آ، اوہ عمران خان دی کال تے آئے آ، اوہناں نے نکلنا ہی نکل جاندے سی، اوہناں نے نکلے جناب، اوہناں نے بھر کے رکھ دتا ہر پاسے۔ ہاں جی، نکے نکے، چھوٹے وڈے موٹے سب قافلے آ کے پہنچے اوتھے تے اوہ فل فلیج ہو گیا۔ تے اوتھے ہوئیاں جناب تقریراں۔ ہاں جی، تقریراں ہن کیہنے کیتیاں؟ کوئی بریگیڈیئر سی، کوئی میجر سی، مطلب پی ٹی I دا جلسہ، تقریراں ساریاں فوجیاں نے کیتیاں وچ۔ یا فوجیاں نے کیتیاں یا فوجیاں دے ٹاؤٹاں نے کیتیاں، جرنیلاں دے ٹاؤٹاں دیاں۔ تے اوہ کئی تے جرنیل بقلم خود آپ آ گئے۔ سب توں وڈا جرنیل تے جنرل گنڈا پور سنگھ ہے، جیہدے 90 دن پورے ہون والے آ۔ اوہ لوکی ایہنوں پچھدے رہے، "او تینوں لوے مولا گنڈا پور، او 90 دن پورے ہو گئے، توں کہیا سی لو جی جے 90 دن چ عمران خان رہا نہ ہویا تے یا فیر ساڈی سیاست ختم، ہاں، یا فیر جیہڑا نا پتہ نہیں کی، اسی ختم۔" بیڑا غرق، ٹھڈی سڑک۔ او بھئی 90 دن ہو گئے، عمران خان رہا نہیں ہویا، کہندا سی اسی سیاست چھڈ دیاں گے۔ بھئی توں پہلے تے کم ایہہ اناؤنس کرنا چاہیدا سی۔ لو جی، میں یقین کرو ایکسپیکٹ کر رہیا سی کہ گنڈا پور آئے گا، آ کے تقریر کرے گا، اوہ کہے گا، "لو جی، 90 دن ہون والے، خان نوں میں رہا کر نہیں سکیا، آہ میرا استعفیٰ پیا تے میں سیاست چھڈدا ہاں، ہاں، میں بالکل ختم سیاست پچھے۔" بندے دا پتر ہوندا تے کردا، لیکن آہ کسے کتے دا۔ میرا مطلب ہے کہ ایڈا بے غیرت آدمی، ایڈا بے شرم آدمی ہے۔ ایہہ ٹاؤٹی کردا رہیا، ایہہ نسدا رہیا 12 ضلعے پھلانگ پھلانگ کے، تے اج پریشان ہویا سی ویسے، کیونکہ ایہنوں پتہ سی لوکی ایہی سوال کر رہے آ کہ بھئی استعفیٰ دے تے گھر جا، تیری کہانی ختم ہو گئی، ہن کہانی گل ہو گئی تیری۔ اک تے آہ سب توں وڈا اپنا جرنیلاں دا جرنیل، تے اوہدے بعد اصلی اور نسلی جیہڑا میجر آ، ہاں جی، میجر علی محمد خان وی سنیا اوہنے وی تقریر۔ اج ویسے ڈی جے والا بابو بہت خوش آ۔ ہاں، اوہ بڑا مسکرا رہیا، اوہ بڑا ہس رہیا، کہندا دیکھیا فیر او پی ٹی I دا جلسہ تے خطاب ساڈے سارے بندیاں نے کیتا وے، جیہڑے اسی چن چن کے وچ تنے ہوئے آ، ساڈے ٹاؤٹ جیہڑے نیں، اک توں اک ودھ ٹاؤٹ جیہڑا نا وچ کھڑا، جنہے جنہے عمران خان نال غداریاں کیتیاں، اوہ سارے اوتھے کھڑے آ جناب۔ اور اوتھے کھڑے ہو کے جیہڑا نا، اوہناں دے منہ چ آواز نہیں، اوہناں دے حلق چوں آواز نہیں نکل رہی کہ بھئی کم سے کم اینا ہی کردے کہ عمران خان دی جیہڑی ٹویٹ ہے اوہ پڑھ کے سنا دیندا کوئی۔ گنڈا پور پڑھ کے سنا دیندا، ری ٹویٹ تے ایہناں نے کرنی کوئی نہیں۔ لیکن ایہہ کمبدے نیں، تھر تھر کمبدے لگے، سب دے سب، قیادت ساری کمپرومائز آ اور لوک سارے شیر دلیر۔ کیوں؟ کیونکہ لوکاں دی ٹریننگ جیہڑی ہے نا، اوہ خان نے ڈائریکٹ کیتی ہوئی آ، دس دس کے۔ اور لوکاں نے کوئی ایم این اے نہیں بننا، کوئی منسٹر نہیں بننا، اوہناں نے کوئی اپنے کاروبار نہیں چلانے اپنے، اوہناں نے کوئی جیہڑا نا اوہ حرام دی کمائی نہیں کمانی۔ ایس کر کے اوہ عمران خان نال کھڑے نیں۔ تے آہ بے غیرت، آہ چول جیہڑے کمپنی دے ٹاؤٹ، وڈے وڈے حرامزادے جیہڑے اوتھے کھڑے آ، ایہہ بے غیرت دے بچے سب دے سب کمپرومائز۔ سٹیج دے وچ تسی نظر چک کے ایدھر نوں چک کے دیکھ لو، اودھر نوں چک کے دیکھ لو، وڈے توں وڈا حرامزادہ تہانوں ایتھے نظر آئے گا۔ ہاں، بابا جی فرماندے، ویسے تاں اٹ پٹو تاں حرام دا نکلدا تھلے۔ ہاں، اوہ تے فیر پی ٹی I دا سی جی۔ پی ٹی I دی ساری قیادت پکوڑے لگ چکی آ، ایہناں چ کوئی نہیں۔ ہاں، جتھے تک جلسے دی گل، اوہ خان نے کہیا سیگا، اسیں کمپین وی کیتی اوہدی اور لوک پہنچے وی اوتھے خان کر کے۔ آہ بے غیرت جیہڑے سٹیج تے کھڑے ہوئے، جیہڑے سمجھ رہے آ گنڈا پور ورگے کہ بھئی آہ دیکھو جی میری بلے بلے۔ ویسے گنڈا پور نوں ایہہ نہیں، گنڈا پور دی شکل توں نظر آ رہیا سی کہ ایہہ لعنتی کردار نوں پتا وا کہ بھئی آہ میرے لئی نہیں آئے، میرے لئی نہیں۔ کوئی نکل کے جیہڑا نا چنڈ نہ مارے ایہنوں، ایدھر ای نکل کے کہ ٹائم ضائع ہو گیا، جا کے چنڈ ماریے، دفع کرو۔ تے آہ سارے عمران خان واسطے نکلے آ۔ اوہ ٹینشن چ آ، 90 دن وی پورے ہون والے۔ خیر، اینی وے، اوہ اج ڈی جی والا بابو بڑا خوش سی۔ ہاں، اوہنے اتے رپورٹ وی دتی کہ سر جی دیکھو، ہاں، تھلے عوام ساری عمران خان دی، اتے سٹیج تے سارے ساڈے بندے، کوئی میجر، کوئی کرنل، کوئی جنرل، کوئی صوبیدار، کوئی حوالدار، سارے کھڑے۔ اوتھے کئی حوالداراں نے تقریر وی کیتی۔ ہاں، اوہ اک حوالدار تے اوتھے کہی جا رہیا سی، گنڈا پور دے ساتھی نیں نا سارے آہ، اوہ اوتھے کھڑا ہو کے کہہ رہیا سیگا کہ بھئی تسیں تیار ہو؟ تسیں تیار ہو؟ چلو قیادت نوں کہیے کہ چلو فیر اسلام آباد دا رخ۔ کی کہی جا رہیا اوہ مینا خان، اوہ کی کہی جا رہیا، ذرا دیکھو ذرا۔ کیا آپ لوگ ڈرے ہیں؟ تو میں اپنی لیڈرشپ سے کہتا ہوں کہ آج اسٹیج سے ایک دفعہ پھر 24 نومبر کو اسلام آباد کی کال دیں۔ منظور ہے؟ منظور ہے؟ جاؤ گے؟ ڈرو گے تو نہیں؟ لڑو گے؟ مرو گے؟ عمران خان کو لاؤ گے؟ انشاءاللہ تعالیٰ ہم آپ کے آگے ہوں گے، آپ ہمارے پیچھے ہوں گے اور عمران خان ایتھے رکھ ملنگے، او بلے وی بلے، او بڑکاں دیکھو ایہناں دیاں چولاں دیاں۔ ہاں، ایڈی ایڈی بڑک مارن گے، او یوں کر دیں گے، تیار ہو؟ او لو جی، فیر اسلام آباد جان واسطے تیار ہو؟ او اپنا لڑو گے، مرو؟ بھٹو والا بھٹو اوتھے سندھ دے وچ آ، جا سندھ چلا جا کتے، چول آدمی۔ سب توں پہلے تے توں ایہہ کم کرنا کہ توں اپنا جیہڑا تیرا وزیر اعلیٰ وا، اوہدے کول استعفیٰ لے پہلے۔ ہاں، کیونکہ اوہ بھگوڑا، اوہ بے غیرت اوتھوں بھجیا سی۔ ہاں جی، ہمیشہ اوہنے جیہڑی غداری کیتی، ہمیشہ اوتھوں نسیا، ہمیشہ اوہ جرنیلاں دے کہے تے چلیا۔ تے ہن اسیں پاگل آں، عوام پاگل اے کہ ہن اوہنوں کہوے کہ گنڈا پور چل نکل، توں فیر چل، سانوں فیر مروا جا کے، جیویں توں پہلے مروایا سانوں بے غیرتا۔ ادھے رستے چ دوڑن والا بے غیرت دگڑ دلہ جیہڑا وا، ایہدے اعتبار کون کرے گا ایہدے تے؟ اوہ مڑ گھڑ کے کہندا جی اوہنوں ای کہو۔ او بھائی جا، توں جا، اوہدے پچھے چڑھ جا۔ ہاں، جتھے اوہ جاندا توں وی چلا جا۔ بابا جی کہندے ایہہ تے جی ایچ کیو وڑ جان گے سدھے۔ ایہناں نے اسلام آباد نہیں، ایہناں نے پنڈی جانا وا ڈائریکٹ۔ ڈالا اوتھے جاسی، اوتھے جا کے رکسی۔ ہاں، تے اوتھے اپنا حساب کتاب لاسن۔ ایہہ تے ایہناں دے حال نیں، لیکن ایہناں دیاں بڑکاں وڈیاں وڈیاں جی، اوتھے کھڑے ہو کے دس رہے کہ کتے، حالانکہ ساریاں دی لائلٹی جیہڑی آ، اوہ گنڈا پور دے نال اے، اور گنڈا پور دی لائلٹی جیہڑی آ، اوہ کمپنی دے نال اے۔ خیر، اینی وے، علی محمد خان دا میں سنیا، میں دیکھی نہیں تقریر، سنیا کہ اس چول نوں وی بلایا گیا، اوہ میجر نے آ کے اوتھے کوئی گل کیتی۔ اوہ اسلامی دینی لباس چ لپٹیا ہویا ایسا منافق اعظم، ایسا بے غیرت، ایسا بے شرم آدمی اے۔ پتا نہیں ایہنے کیتی نہیں کیتی اوتھے، لیکن اطلاع ملی کہ اوہ وی پہنچیا۔ خیر، جتھے اینے دگڑ دلے اکٹھے ہوئے، اوتھے اوہ وی حرام دا وچ پہنچ گیا ہونا۔ چلو جی، آ جاؤ، سارے تے اکٹھے ہوئے آ، پارٹی اپنی۔ خیر، اوہ پارٹی، صرف اک بندے دی گل جیہڑی اے نا، اوہ مینوں تھوڑا جیہا اچھی لگی اوہدی، اوہنے سدھی اور کھری گل کیتی۔ ہاں، اوہ کون؟ اوہ جنید اکبر۔ ہاں، جنید اکبر کی کہندا، ذرا دیکھو ذرا۔ اگر آپ چاہتے ہیں کہ آپریشن ہو تو پہلے اس جرنیل کو انصاف کے کٹہرے میں لاؤ، اس کور کمانڈر کو لاؤ جس نے یہاں سے ہیلی کاپٹر بھر بھر کے افغانستان بھیجے تھے۔ ان لوگوں کو انصاف کے کٹہرے میں لاؤ جنہوں نے طالبان سے ڈائیلاگ کی۔ یہ نہیں ہوگا، یہ نہیں ہوگا۔ پھر ایک دوسرا جنرل آئے گا، وہ نئے فیصلے ہم پہ کریں گے۔ ہمیں آپ کے فیصلے قبول نہیں ہے، ہمیں آپ کے فیصلے قبول نہیں ہے۔ اور میں آپ کو بتاتا ہوں، یہ ملک بھی میرا اور یہ ادارے بھی میرے۔ بلے بلے، میں کہنا وا کہ چھا گیا وا، بہت اچھے۔ بابا جی کہندے آ پتر اجازت لے کے کیتی ہونی اینی گل۔ میں کہیا نہیں بابا جی، جنید اکبر آ جیہڑا نا، ایہہ فیر وی جیہڑا نا ورکر دے نال کھڑا۔ ہاں، اوہدی اینی پسلی نہیں گی ہن کہ اوہ جیہڑا نا اپنا پورا جیہڑا نا خیبر پختونخوا جیہڑا نا اوہ نال لے کے چلے۔ لیکن بابا جی وی ٹھیک اے، بابا جی کہندے خان نے ایہنوں فل اتھارٹی دتی اے۔ خان نے کی کہیا سی سب توں پہلے کہ بھئی جدوں ایہنوں لایا سی، ہاں جی، ایہنوں چیف آرگنائزر بنایا سی ایہنوں کے پی کے دے وچ، تے ایہنوں کی کہیا سی خان نے کہ بھئی گنڈا پور اپنا حکومت سانبھے، ہن جنید اکبر جیہڑا وا، ایہہ لے کے چلے گا تحریک نوں اگے، حقیقی آزادی دی تحریک نوں۔ تے فیر کی ہویا؟ بالکل ٹھنڈا ہو گیا نا۔ ایہنے اک واری کہیا سیگا جنید اکبر نے کہ لو جی، ہن تیاری کر لو سارے، ہن اسیں سارا کے پی کے دیاں شاہراہواں بند کر دینیاں، موٹر وے بند کر دینیاں، ایتھوں کوئی راستہ اسیں چھڈنا نہیں۔ اور یقین کرو، ایہہ بند کر سکدے، ایڈی گل نہیں کرنی، ایہہ بالکل بند، ایہہ اج ہی چاہن، اج ہی بند کر سکدے آ، سارا کے پی بند کر دے، اینا ورکر آ اوتھے۔ ایسی دی تیسی کسے دی۔ اور حکومت وی اپنی اے، حکومت وی کیوں نہیں کر سکدی جدوں اینا بندہ نکلیا ہووے؟ تے ایہہ جناب بالکل فارغ ہو جان، ایہہ سارا کجھ بند کر دین کے پی، تے خان نوں چھڈنا پوے ایہناں نوں۔ لیکن اوہدے بعد ایہہ بالکل خاموش ہو گیا۔ کیوں؟ کیونکہ ایہدے تے وی پایا پریشر اگلیاں نے، جنہاں نے پانا سیگا، اوہ پریشر ایہدے تے پیا تے ایہہ بالکل ستا سوں گیا۔ ایہدی پرابلم وچارے دی ایہہ ہے، مخلص، خان نال بڑا مخلص ہے، ہاں، لیکن اس the problem ایہہ وا کہ بھئی ایہدی اندر دے لوک وی ایہدے تے چڑھ بیٹھے۔ اک تاں کمپنی ایہدے تے چڑھی، ایہنوں پریشر پایا، اک اپنے اندر دے لوک، علی امین گنڈے پور جیسے جرنیل جیہڑے اندر پارٹی چ بیٹھے آ، اوہناں نے وی ایہدے تے پریشر پا تا۔ تے ہر کوئی عمران خان تے نہیں نا ہوندا، ہر کوئی عمران خان نہیں ہوندا بھئی، اوہ جھک جاندا، ڈھیہہ جاندا، اوہ سلو ہو جاندا۔ ایہدے منہ توں اوہدے بعد اسیں کوئی گل نہیں سنی کہ جی شاہراہواں بند کراں گے۔ کیوں؟ کیونکہ اوہناں نوں ڈر ہی ایہی ہے۔ ہن اوہناں نوں ایہہ نہیں گا کہ بھئی آہ قافلہ لے کے ایتھوں چلن آ، اسلام آباد پہنچن گے تے سانوں کوئی اگلے نے گولیاں مار کے اوتھے سارا بیڑا غرق کر دتا۔ اوہناں لئی کوئی مسئلہ نہیں گا لانگ مارچ روکنا۔ اگلے نے اوتھے گولیاں مار دینیاں، اوتھے کوئی نہ کوئی جیہڑا نا اوہ رستے روک دینے، بلاک کر دین گے، بند کر دین گے، کنٹرول کر لین گے اک جگہ تے۔ اوہناں نوں پرابلم ہن کتھوں آ رہیا کہ پورا دا پورا صوبہ ہی بند کر دتا جائے، کے پی کے پورا بند، لاک ڈاؤن کر دتا جائے۔ ٹھیک آ، پنجاب دے شہر جنے اوہ سارے لاک ڈاؤن کر دے۔ ایتھوں اوہناں دی وجدی ہے ڈھولکی کہ بھئی ایہہ ساڈے کول کنٹرول نہیں ہونا۔ او بھائی، اک شہر دے وچ اینی پولیس، اینی لا انفورسمنٹ ہے ہی نہیں کہ اوہ روک سکن ساریاں نوں، ساریاں سٹیاں نوں۔ اکو واری ایتھے اعلان ہووے کے پی کے بند، ایدھروں فیصل آباد، لاہور، کراچی، پشاور تے ویسے کے پی کے جی بند آ، کوئٹہ، ہر جگہ تے بند ہو جائے کم۔ میں کہندا ایہناں دی رل جان گے نا، فارغ ہو، اور ہو سکدا، ایہہ کم ہو سکدا، لیکن ایہہ کدی نہیں کرن گے۔ کیوں؟ کیونکہ سارے دے سارے کمپرومائز نیں۔ اور ایہہ کم جیہڑا نا پورا ملک، پورا پاکستان، ایہہ ہن عوام پاکستان نوں ہی بند کرنا پینا جے خان نوں کڈھانا۔ ہن ایہہ چھڈ دیو تسیں کہ جی آہ تحریک انصاف دی جیہڑی لیڈرشپ آ، آہ کوئی لائحہ عمل دے گی۔ میں حیران سی، کجھ لوکی دیکھ رہے، کہہ رہے کہ آہ کوئی لائحہ عمل نہیں دتا۔ او بھائی، تسیں کی ایکسپیکٹ کردے ہو آہ گنڈا پور ورگے ٹاؤٹ توں؟ ایہہ جیہڑا کمپنی دا جیہڑا مہرا وا، ٹھیک ہے، اوہدے کول تسیں ایکسپیکٹ کردے ہو کہ اوہ کوئی لائحہ عمل دے گا؟ او بھئی نہیں، ایہو جیہی ساڈی کوئی سوچ ہی نہیں سی۔ اسیں صرف اور صرف ایہہ کمپین کیتی ہے اور اوتھے پہنچے آں کہ مرشد عمران احمد خان نیازی نے کہیا سی۔ بس سانوں کوئی لینا دینا ہے نہیں ایہناں نال کہ ایہہ کوئی لائحہ عمل دین گے، نہ ایہنے دتا، نہ ایہہ دے سکدے نیں کوئی لائحہ عمل، کیونکہ سارے دے سارے کمپرومائز نیں سٹیج تے کھلوتے۔ جنہاں جنہاں نے وی تقریراں کیتیاں، سب دے سب کمپرومائز آ۔ کوئی اک وی ایسا نہیں جیہڑا کمپرومائز نہیں۔ اوہ ڈر گیا، اوہ بزدل آ، ٹھیک ہے، اوہدے تے پریشر پیندا، اوہ بالکل رڑھ جاندا پریشر دے۔ ایس کر کے ایہناں توں کوئی امید نہیں گی ہن۔ جے امید آ تے پاکستانیاں توں امید آ، پاکستانی قوم توں امید آ کہ اوہ اک دن اٹھے گی آپ، اور اٹھ کے لائحہ عمل جیہڑا نا اوہ ہن کون دے گا؟ ہاں، اوہ یا تے مرشد عمران احمد خان نیازی ڈائریکٹ دوے اڈیالہ توں کہ بھئی اپنے اپنے شہر بند کر دیو۔ یقین کرو، بند ہو جائے گا سارا کجھ، بالکل بند ہو جائے گا سارا کجھ۔ اسیں بند کرواواں گے فیر، ایسی دی تیسی ایہناں دی۔ آہ کی ویچدا گنڈا پور تے کی ویچدا علی محمد خان تے ایہدے نال دے جنے وی آہ مینا خان، سہیل خان، شاہد خان خٹک، جیہڑے جنے وی ایہدے سپورٹر آ، آہ تے گنڈا پور دے، اوہ کی ویچدے نیں؟ ایہناں نوں تے سمجھ نہیں آنی ایہہ گئے کتھے۔ ایہہ ویسے ہی ہن ہسٹری ہو گئے نیں، ککھ ککھ ہو گئے نیں، ایہہ لکھاں توں ککھ ہو گئے نیں سارے دے سارے دگڑ دلے۔ ہاں، ہن ایہناں دی ضرورت نہیں۔ ہن عوام پاکستان نے اٹھنا وا، پورا ملک بند ہوئے گا تے مرشد عمران احمد خان نیازی باہر آئے گا۔ ہاں، اور ایہہ انشاءاللہ ہوئے گا، بڑی جلدی ہوئے گا انشاءاللہ۔ اللہ تعالیٰ بڑا مسبب الاسباب ہے، اوہ کوئی نہ کوئی راہ کڈھ دیندا، کوئی نہ کوئی راہ انشاءاللہ ضرور نکلے گا۔ تے آہ سی جناب ساری جلسے دی صورتحال کہ اوتھے اپنا ڈی جے بابو نے اج بھنگڑے پائے ڈیک لا کے۔